السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی دینی چینل ہوتا تستا اپنا پرا محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ پھر ڈھیر ساری دعاؤں نالے حاضر تھے. اے رب العالمین اساں سارے کا ہدایت عافیت والی زندگی نصیب فرما، وسعت والا رزق حلال نصیب فرما. سب تو پہلے اسی سارے مل کے درود شریف پڑھ دے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ہند کو اسلامی و دینی چینل ہوتا اسی تساں کا فضائل مسائل وظائف دستے. آخر تک اگر تسی ویڈیو کا دیکھ لے تو تساں کا مسئلہ سمجھے جلا جڑا وظیفہ پڑھنا اڑی سمجھے جلی یا کسا وظیفی دی فضیلت تساں کا سمجھے جلی. آج انتہائی ضروری اور اہم مسئلہ کہن کے تساں واسطے حاضر تھے. آخر تک ویڈیو دے ہیں. آج کل اکثر اور بیشتر نوجوان بچے یا بچی گلو بچے لاکٹ باندھے یا ہاتھوں بچے کوئی کڑا باندھے، اس لاکٹ تے اللہ دا نام ہوندا، اس لاکٹ تے کوئی مقدس ہستیاں دا نام ہوندا، مثلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا نام ہوندا، اور اس طرح جڑے تھے صحابہ کرام بچا کسا دا نام ہو، یا قرآنی کوئی آیت ہو او کڑے ہوتے لکھی دیو، یا گلو بچے جڑا لاکٹ یا کوئی بھی چیز پہ دی اس اتے لکھی دیو. آیا اس چیز کا کہن کے اسی بیت الخلاء لیٹرینا بچے جو لاک دے یا نہ جو لاک دے. بہتر اور افضل ہے کہ جس کڑے ہوتے یا جس چیز ہوتے اللہ دا نا لکھے دا، نبی صلی اللہ علیہ وسلم دا نا لکھے دا، صحابہ اکرام بچا کسا دا نا لکھے دا، بیت الخلاء لیٹرینا کا جلنے والے اس شئی کا لڑکے بارے رکھ چھوڑے. اے ادب دے تقاضت ہے، اے احتیاط دا تقاضت ہے. اگر اندرے تسی کھڑ دے تے گناہگار ہونوں دا خدشت ہے، انسان گناہگار ہو جلدا. امید تھی کہ تساں کا سمجھے گی ہولی، اگر سمجھے گی تو دوسرے تک ضرور پہنچائے، اور اس ویڈیو کا جتنا شیئر کرا دے شیئر کرے. السلام علیکم.